اللہ اکبر کبیرہ، ہمسائے نال بھی اچھے برتاؤ استعمال کرنا ہے، اچھے طریقے نال چلنا ہے۔ قرآن دا 8واں پارہ اللہ اعلان فرما رہے ہیں سورہ انعام دے اندر، فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا۔ اللہ دے پاک پیغمبر نو اللہ مخاطب ہو کے کہہ رہے ہیں کل میرے محبوب اینا تک میرا پیغام پہنچا دے ہو، تعالو آ جاؤ میں تانوں پڑھ کے سنانا اللہ نے کیڑی کیڑی چیز تواڈے تے حرام کیتی ہے۔ وبالوالدین احسانا، والدین نال اگر والدین نال نیکی کرو گے اللہ اجر عظیم عطا فرمان گے، والدین دی نافرمانی اللہ نے تواڈے تے حرام کر دیتی ہے۔ اللہ دا قرآن ایک اور مقام تے اعلان فرما رہے ہیں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَإِنْ جَاهَدَاكَ عَلَى أَنْ تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اسی انسان نو وصیت کی تھی، او انسان سوچ اپنی زندگی نو، سوچ اپنے بچپنے دی طرف، تو کی ڈاک سے کتھوں آیا؟ اللہ نے تینو پیدا فرمایا ماں باپ تو، اللہ پاک نے دونوں نو ملایا تے تینو بنایا تے تو دنیا تے آیا۔ اللہ فرمان دے نے اج تو بڑا بن کے بیٹھ گیا ہے، اور کائنات دے لوگوں اسی وصیت کیتی ہے انسان نو 9 مہینے تیری ماں نے اپنے پیٹ دے اندر تینو اٹھایا ہے، دن دی تکلیف الگ ہے، رات دی تکلیف الگ ہے، صبح دی تکلیف الگ ہے، شام دی تکلیف الگ ہے، تینو تکلیفاں در تکلیفاں نال تیری ماں نے تینو پیٹ دے اندر رکھیا، اور پھر تو پیٹوں باہر آیا۔ اللہ پاک نے حکم نازل فرمایا 2 سال تک تینو دودھ پلایا جائے، 2 سال تو بعد تیرا دودھ چھڑایا جائے۔ اللہ اکبر، اللہ نال کیا انشکر لی والی والدیک، او بندیا تم میرا بھی شکر ادا کریا کر تے اپنے والدین دا بھی شکر ادا کریا کر، تو میری طرف ہی لوٹ کے آنا۔ اگر تیرے والدین تینو شرک دی دعوت دین فلا تطیعہما، پھر انہاں دا کہنا نہیں مننا۔ قرآن ایک اور مقام تے سورہ عنکبوت دے اندر اللہ اعلان فرما رہے ہیں نبی دا ایک صحابی ہے جدا نام صاحب بن ابی وقاص کہو رضی اللہ تعالیٰ عنہ، پیغمبر دا کلمہ پڑھے مسلمان بن گئے نے۔ ماں نو پتا چلیا ماں نے بڑیاں مشقتاں نال پالیا، ماں نے بڑیاں محنتاں نال پالیا۔ صاحب بن ابی وقاص نبی دا کلمہ پڑھ کے مسلمان بن گیا ہے۔ ماں نو پتا چلیا ماں دی ہے اے سعد میں تپے اٹھ کے چھاویں نہیں جاواں گی، اپنے بال کھولے ہوئے نے۔ صاحب بن ابی وقاص دی والدہ نے اپنے بال کھولے نے، میں مر جاؤں گی اس حالت دے اندر۔ اے سعد جب تک مینوں اللہ دی قسم ہے واللہ ما اکلت طعاما ولا شربت شرابا حتی تکفر بما جاء به محمد صلی اللہ علیہ وسلم، سعد مینوں اللہ دی قسم ہے میں نہ کھاواں گی نہ پیواں گی نہ میں تپے اٹھ کے چھاویں جاواں گی جب تک حتی تکفر بما جاء به محمد صلی اللہ علیہ وسلم، جب تک تو آمنہ دے لال نال محمد کریم نال کفر نہ کر لویں، کلمہ نہ چھوڑ دیں، ادو تک سعد بن نبی وقاص میں ایک کام نہیں کراں گی، میں کھاواں گی نہیں، میں پیواں گی نہیں۔ سعد بن نبی وقاص بڑے پریشان نے، آسمان تو قرآن آیا، میرے نبی دا مرید میرے نبی دے سامنے کھڑا ہے، پیر بھی چوپے تے
تے مرید بھی چوپے خاموش نے دوویں آمینہ دلال تے جبریل قرآن لے کے آئے سورہ عنکبوت دی آیت اور 20واں پارہ پہلے رکوع دے اندر وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَإِنْ جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِمَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا اسی انسان نو وصیت کیتی ہے اپنے والدین نال نیکی کر اپنے والدین نال احسان کر والدین دی خدمت کریا کر اگر تیرے والدین تینو اللہ دی نافرمانی دی دعوت دین فلا تطعہما پھر انہاں دی تابعداری نہیں کرنی پھر انہاں دے آکھے نہیں لگنا قرآن اتریا ساتھ نبی وقاص کر گئے کہیں نے اماں تو تے کفر دی گل کرنی ہے میں اس نبی دا کلمہ پڑھیا جیڑا جنت دا راستہ دسدا جہنم دے راستے تو روک دا نی اماں جڑے لوگاں دی زندگی نو تاریکیاں وچوں نکال کے اندھیریاں وچوں نکال کے روشنیاں دی طرف لے کے جاندا نی اماں دی تسی کہہ رہے ہو میں اس نبی دے نال کفر کراں میری جان جا سکدی ہے پر محمد کریم نال کفر نہیں کر سکدا صلی اللہ علیہ السلام دوسری روایت صحیح البخاری کے اندر میں پڑھ رہا سا نبی پاک ایک صحابی ہے کون ہے بڑی عظیم صحابیہ حضرت اسماء بنت ابی بکر حضرت ابو بکر دی بیٹی ہے تے ماں مشرکہ کافر آئے اللہ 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 صلح حدیبیہ دا موقع اہل قریشی خاندان دے وچوں انہاں دی ماں مشرک آ گئی ہے کس واسطے آسلاہما حدیث دے لفظ نے آئی کا دے واسطے وے کہ بیٹی کولوں کچھ دنیاوی طور تے کوئی پیسے کوئی مال میں اپنی بیٹی کو لے کے آ جاواں بیٹی سیدھی گئی ہے آمینہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم کو آقا جی مسئلہ پوچھنا ہی مسئلہ ہے میرے کل مال بھی ہے دنیا دی دولت بھی ہے میری ماں میرے کو لین واسطے آئی ہے ایک گل ہے کہ میری ماں مشرکہ ہے میری ماں دا عقیدہ مشرک ہے عقیدہ ٹھیک نہیں اللہ دے نبی جی میں کی کرا مینوں مسئلہ دسو میرے محبوب کریم نبی کریم صلی اللہ علیہ وسلم مشرکاں واسطے بھی رحمت بن کے آئے نے کافراں واسطے بھی رحمت بن کے آئے نے امت واسطے رحمت بن کے آئے نے میرے نبی نے لب کھولے نے نبوت والی زبان ہلائی ہے آپ فرماتے ہیں نیاز مشرکے تے گل علیحدہ ہے شرک کر اللہ دے رسول دے نال تے نہیں کرنا اگر تیرے کل مال منگے اچھے طریقے نال انہوں مال دے کے فارغ کر دے لیکن اگر شرک دی دعوت دے ویتے نہیں آمینہ دلال دی حدیث میں پڑھ رہا سام آقا فرمان دے نے اللہ دی اطاعت دے اندر کسے دی اطاعت اگر آ جائے چھوڑ دے ہو جوتی دے نوک دے انہوں رکھ دے ہو لیکن اطاعت ہوئے تے صرف عرش والے رحمان دی اطاعت ہوئے اللہ دی اطاعت دے اندر غیر اللہ دی اطاعت چل سکتی نہیں چل سکتی اور فلا تطعہما قرآن نے کیا ہے کہ کسی دی تابعداری جائز نہیں جدو اللہ دی تابعداری دے اندر اللہ دی عبادت دے اندر کوئی کسی نو شریک بنائے کہ اللہ دے نال نعوذ باللہ کفر کیتا جائے آمینہ دلال دی شریعت نال کفر کیتا جائے ڈنکے دی چوڑ تے اعلان کر کے کہنا کائنات دے اندر بسنے والوں ماں باپ کیا دنیا دی ساری دولت جا سکتی ہے پر آمینہ دلال دا کلمہ نہیں جا سکتا رب دی توحید نہیں جا سکتی انشاءاللہ کوئی انشاءاللہ اگر والدین خوش نے نیک نے اچھے نے اور تربیت اولاد دی اچھی کیتی ہے تو پھر میں کہنا کیا ہی کہنا اس اولاد دا کیا ہی کہنا اس ماں باپ دا میں انہوں نے سلام پیش کرنا انہوں والدین نو کہ جنہ دی اولاد انہوں دی قدر کر دی ہے عزت کر دی ہے احترام کر دی ہے تو میں تے پڑھ رہا سا کہ اگر بچے دیندار نہ ہونا بچے دیندار توجہ نال سنیا دے بچے دیندار نہ ہون تے باپ نو ڈر لگدا ہے کہ کدے بچہ میرے اگوں بول ہی نہ پے کیونکہ دنیا دار ہوندے نا اور چپ کر ابا تینوں کی پتہ بہ آرام نال اے نہیں تو لگیا باپ نے کنی محنت کیتی سرمایہ وقت اینا جناب وقت دیتا کاروبار تجارت آج جناب کوٹھی بنگلہ بنا کے پترا نو باپ دے رہے ہیں تے باپ دے پتر اگوں کھڑے ہو کے کہنا ابا کیتا کی ہے ساڈے واسطے اللہ اکبر اور تو ساڈے واسطے کردا کی رہے ہیں تو تے اے کردا تو او کرنا ہے اگر
اولاد دنیا دار ہوئے گی تے باپ نو ڈر لگے گا، ماں باپ نو ڈر لگے گا گل کردے ہاں۔ اگر اولاد دیندار ہے اولاد نو ڈر ہوئے گا کہ ماں باپ دی نافرمانی نہ ہو جائے، اللہ دے حکم دی نافرمانی نہ ہو جائے۔ اللہ اکبر اللہ۔ کون والدین؟ بڑے خوش نصیب لوگ نے کہ جڑے اپنی اولاد نو دیندار بنا کے جاندے نے۔ آئیے ذرا توجہ کیجیے، نبی کریم جناب محمد کہہ دیو، پیار نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم، اور دوسرے نو پتہ چل جائے جڑے کہندے نے کہ درود نہیں پڑھ دے ساڑے پرا، اللہ تعالیٰ انہوں نے ہدایت نصیب فرمائے، اور مسنون درود پڑھن والے تے اسیں الحمدللہ پڑھو ہاں صلی اللہ علیہ السلام، اور شیطان دوڑ جاندہ ہے، رحمتہ نازل ہو جاندیاں نے، برکات دا نزول ہو جاندہ ہے، اللہ جنت وچ درجات نو بلند کر دیندہ ہے۔ میرے محبوب نبی کریم دا نام آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آمنہ دلال دی حدیث سنیے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ دنیا تو چلا جاندہ ہے اولاد دیندار نیک تابعدار فرما بردار، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان الرجل لترفع درجته في الجنة فيقول ان لي هذا فيقال باستغفار ولدك لا ولدك لك۔ میرے آقا جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بے شک آدمی جدو جنت دے وچ چلا جاندہ ہے او دی قبر دے واسطے جنت بن جاندی ہے، دنیا تو چلا جاندہ ہے فوت ہو جاندہ ہے، لترفع بها لترفع درجته فی الجنہ، جدو جنت دے اندر او دا ایک درجہ بلند کیتا جاندہ ہے، فیقول ان لی ھذا، بندہ کہندا اللہ اے میرا درجہ جنت اندر کیویں بلند ہویا، کیویں ایک درجہ بڑھ گیا ہے، فیقال کیا جاندہ ہے باستغفاری ولدک لکا، اور تیری اولاد وچوں تیرے بیٹے نے تیرے واسطے استغفار کیتا ہے، استغفار دی برکت دے نال رب کریم نے جنت اندر تیرے درجات نو بلند فرما دیتا ہے۔ نبی کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی ابو اسید سعدی رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آمنہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم کو ایک شخص آیا، کہنا ہے محمد کریم صلی اللہ علیہ وسلم سونے محبوب جی کیڑی نیکی ایسی ایسی کریے ساڑے والدین نو او دا صلہ ملے، ساڑے والدین نو او دا جناب اجر ملے، ہے کوئی ایسا عمل اسی کریے تے ساڑے ماں باپ نو ثواب ملے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا اے آن والے سن لے، 5 ایسیاں چیزاں نے عمل بندہ کرے 5 چیزاں دی وجہ نال اللہ پاک والدین نو اجر و ثواب نال مالا مال فرما دیندے نے۔ آئیے پہلی چیز سنیے، نبی کریم علیہ السلام نے فرمایا الصلاۃ علیہما الصلاۃ علیہما، اور اللہ دے نبی نے فرمایا اپنے والدین دعا واسطے دعا کرنا، جدو بندہ ہاتھ اٹھا کے اپنے والدین واسطے دعا کردا ہے دعا دی بدولت اللہ پاک والدین دے گناہاں نو معاف فرما دیندے نے۔ دوسری چیز میرے تواڈے آقا علیہ السلام نے فرمایا والاستغفار لہما، انہاں واسطے معافیاں منگنا۔ اللہ ساڈا باپ گناہگار سی، ساڈی اماں گناہگار سی، انسان ہون دے ناتے معافیاں منگنا۔ جدو اولاد وچوں کوئی بچہ کوئی بیٹی دعا منگے گی اللہ پاک والدین دے گناہاں نو معاف فرما دین گے۔ دوسری چیز میرے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَإِنْفَاذُ عَهْدِهِمَا مِنْ بَعْدِهِمَا، انہاں تو بعد انہاں دے وعدیاں نو پورا کرنا، جڑے وعدے کر کے گئے نا انہاں نو اگر اولاد پورا کر رہی ہے تے قبر وچ اللہ پاک انہاں دے گناہاں نو معاف فرما رہے ہیں۔ چوتھی چیز میرے آقا فرماندے نے وصلۃ الرحم، آقا فرماندے نے جدو رشتہ دار
طرح دے نال صلہ رحمی کیتی جائے گی، پیار کیتا جائے گا، او دی وجہ نال بھی والدین نو قبر وچ نیکیاں تے اجر و ثواب ملدا رہے گا۔ پانچویں چیز و اکرام صدیقہما، میرے آقا علیہ السلام نے فرمایا انہاں دے دوستاں دی جدو عزت کیتی جائے گی، والدین دے دوستاں دی عزت کیتی جائے گی، اللہ قبر وچ او دے درجات نو بلند فرما دین گے، نیکیاں عطا فرمان گے۔ میرے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انہاں والدین دا مقام بیان فرمایا۔ حضرت اسیر بن جابر رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، نبی کریم علیہ السلام دا صحابی بیان کردا ہے، میرے آقا نے فرمایا میری زندگی دے اندر ایک